بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے صبح صبح دا جے تے جیہڑا نا صبح اٹھیا، نماز پڑھی اے تے 4 وجے، 4:15 وجے آ گئے ہاں جی ڈیرے۔ تے جیہڑا ہن 5 وج کے 18 منٹ ٹائم ہو گیا تے دودھی صاحب نوں جیہڑا دودھ دینا، اوہ والیاں مجھاں چو کھڑیاں نیں۔ بس دو مجھاں رہ گئیاں چون والیاں، اوہ پاپا نے ہی چونیاں نیں۔ تے اوہ جیہڑا اک گاں چونی اے، اوہ جیہڑا نا اوہ پینا کٹیاں وچھیاں نوں دودھ، تے اک مجھ دا جیہڑا دودھ اوہ کرنا اے گھر۔ تے اج دے کوئی معاملات انج دے نیں کہ جیہڑا نا اج چڑھیا بدل، جیہڑا نا اج راتے دا بدل بنیا تے جیہڑا نا نیٹ تے وی اوہناں بدل دسے آ۔ تے اساں جیہڑا نا کل پرسوں دے پٹھے لیاندے نیں تے اوہ اساں اج پٹھے کوئی نہیں سی پلان۔ جے بدل نہ آیا تے فیر پلان ہے کہ لے آواں گے، کیونکہ کل وی بدل دسیا نیں تے پرسوں وی۔ ساڈی صلاح وے کہ جیہڑا نا بدل وسے تے فیر اسی پٹھے لین نہ جائیے۔ تے جیہڑا نا اج ہن کوئی پتہ نہیں بدل آئے کہ نہیں، کیونکہ اللہ دے کم نیں۔ تے چیک کرو، بدل ہن چڑھے آ واہوا وڑا تے ہوا وی جیہڑا نا ٹھنڈی ٹھنڈی چل رہی اے۔ پہلاں تے اینا کو سیک سی نا کہ مت وج گئی سی۔ ادھر ہے جی اپنی مونجی چیک کرو، ماشاءاللہ جیہڑا نا بالکل ٹائٹ ہو آئی اے، ایڈا ایڈا بوٹا بن گیا۔ چیک کرو، چیک کرو جی، مجنوں اپنا اوہ کھلوتی اے جی وچھیرا، چیک کرو، ہاں، کھا رہیا پٹھے۔ ادھر نیلی باہر آ کے جیہڑا نا ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں دے مزے لے رہی۔ تے مجھاں ساریاں ایہہ کھلوتیاں جے، تے مجھاں ہیٹھے جی سارا کھلارا پیا، کیونکہ جیہڑا نا ایہہ گوہا شوہا اکٹھا کوئی نہیں کیتا اے۔ ادھر رجا اپنا ایہہ کھلوتیا، اپنا نکا وچھیرا رجا۔ تے جیہڑا نا باقی ادھر کٹیاں شٹیاں وی ایہہ کھلوتیاں نیں، پٹھیاں دا ڈیرا اوہ کھلوتیا۔ تے ہن جیہڑا نا باقی جیہڑا نا جیہڑیاں دو مجھاں رہ گئیاں نیں، اوہ پاپا ہی چونیاں نیں تے اسی ویٹ کردے آں دودھی صاحب دا۔ دودھی صاحب آؤندے نیں تے فیر جیہڑا نا چلنے آں، دودھی صاحب نوں دودھ دے کے آؤندے آں۔ فیر آ کے جیہڑے کوئی معاملات ہوئے، اپنی اج دی روٹین جیہڑا نا تہانوں وکھاواں۔ باقی اک گل تے میں تہانوں دسنا ہی بھل گیا کہ اج جیہڑا نا 14 اگست اے تے جیہڑا نا تہانوں ساریاں نوں آزادی مبارک ہووے۔ ادھر چیک کرو، کٹیاں وچھیاں نوں جیہڑا نا بھو ونڈا پا چھڑیا، کھان لگے نیں۔ اینے چر جیہڑا نا پاپا مجھ چو کے تے فیر گاں چوندے ہن، جیہڑا نا وچھے بھو ونڈا کھا لین تے فیر ایہناں نوں دودھ پیاؤندے۔ چیک کرو، دودھی صاحب آ گئے نیں، آؤندیاں نال بدل وی لے کے آئے۔ لو جی، چلیے دودھی صاحب نوں دودھ دے آویے۔ دودھی لو دودھ۔ توں وی؟ تے دوجا وی لدو نا۔ دعا کر میرے۔ پہلاں کھلو کے ویہندا رہندے او، پہلاں جھٹ مارن نہیں بہندا۔ چل مار لے، ہن تے پانی آ۔ توں جھوٹی چلا یار، مارنا اوہنے ٹپنا ہی اے، ہور کی کرنا۔ دودھی غصے چ۔ دودھی نوں لیٹ کر چھڈن لگے۔ ہور کی؟ تساں تے 5:20 تے مینوں چو دتا تے میرا کم اے چیٹاں بھر جا۔ ایہہ تے نہیں نا ایتھے بھجانا اچ۔ لو جی، دے آئے جی دودھی صاحب نوں دودھ وی، تے ادھر چڑھ آئے نے احمد صاحب وی ڈیرے۔ آئے آئے، ایہہ ہوش اے، ایہہ ہوش اے، پٹھے پائیندا تے تینوں پتہ لگے سی۔ چیک کرو جی، بدل وی چڑھے، احمد وی چڑھے آ ڈیرے۔ ہیں احمد؟ تے جیہڑا نا احمد صاحب آ گئے نیں، تے ہن جیہڑا نا احمد صاحب پان دے پٹھے مجھاں نوں، تے جیہڑا نا پاپا نے مجھ چو کھڑی اے، تے اساں مجھ جیہڑی اے نا اوہ بنھی اے باہر، تے دوجی مجھ اندر بنھی، اوہنوں ونڈا پایا، ونڈا پئی کھاندی اے۔ تے جیہڑا نا ہن پاپا چون لگے نیں گاں، گاں چو لیندے نیں، فیر کٹے وچھیاں نوں اسی پینے دودھ، تے جیہڑا نا احمد صاحب پان دے پٹھے۔ گاں چو گھتی اے، ہن ایہہ کٹیاں وچھیاں نوں جیہڑا نا دودھ پیانے۔ لو جی، ٹائم ہو گیا جی 6 وجے دا، تے ادھر احمد صاحب لگ گئے جی کپڑے بدل کے پٹھے پان مجھاں نوں۔ چیک کرو جی۔ نہیں۔ لو جی، جیہڑا نا تساں سارے ایہہ نہیں آکھنا بئی احمد صاحب پچھوں کیوں آئے نیں، بئی میں پہلاں دا آیا، کیونکہ جیہڑا نا ساڈیاں ڈیوٹیاں نیں، مطلب کہ جیہڑا نا اپنا اپنا اس طرح اک کم رکھیا، جیویں کہ میں صبح صبح آ کے دھاراں کڈھانیاں ہوندیاں نیں تے پٹھے لین جانا ہوندا، تے شامی میں فیر بس دھاراں ہی کڈھانیاں نیں۔ تے احمد صاحب جیہڑا جے پچھوں آئے نیں، احمد صاحب نے پٹھے پانے نیں، گوہا اکٹھا کرنا، گوہا سٹنا، پانی ڈاہنا مجھاں نوں، تے مجھاں اندر بنھنیاں نیں۔ احمد صاحب دا ایہہ کم اے۔ ادھر ہن احمد صاحب لگے نیں پٹھے پان۔ احمد صاحب نے شامیں وی پٹھے پانے نیں، تد واسطے جیہڑا نا احمد صاحب دا ذرا شامیں کم چوکھا ہوندا اے، میرا ذرا صبح چوکھا ہوندا اے۔ ایس طرح اساں جیہڑا نا کم چلائے اے، مطلب کہ جیہڑا نا ادھا ادھا کم ونڈ کے۔ احمد نوں، جے احمد تینوں اوکھا کم لگدا تے میرے تھاں آ جا۔ چیک کرو، احمد نوں میں تہاڈے سامنے صلاح ماری اے بئی احمد جے کم وٹانے تے وٹا لے، توں دھاراں کڈھ لیا کر تے پٹھے لے آویا کر، میں پٹھے پا لیندا۔ احمد آہندا نہیں۔ کیوں احمد اوکھا کم آپوں کرنا چاہندا اے؟ چیک کرو جی، پاپا آہندے نیں پٹھے لیاؤنے نیں تے جیہڑا نا ہن اگلے وی پٹھے سکدے نیں پئے۔ اوہ آہندے نیں جی جیہڑا نا 15 تریک وی بدل اے تے جیہڑا نا واہوا دسیا نیں۔ تے جیہڑا نا پٹھے لے آویں، کیونکہ فیر جے وی پایا اے تے جیہڑا نا بدل وسدا تے تہانوں اگے وی دسیا گیلاں چ پانی کھلو جاندا، فیر ٹریکٹر تے پٹھے نہیں آؤندے۔ تد واسطے اوہ آہندے نیں جیہڑا نا اج ای جیہڑا پھیرا لے آؤنا لے آویں، جے بدل وس گیا تے فیر پٹھے آؤنے نہیں، فیر سانوں ڈھو کے لیاؤنے پینے نیں۔ تے اوہ آہندے نیں جیہڑا نا ایہہ ایتھے لا کے تے جیہڑا نا اگوں پٹھے لے آویں۔ تے ہن اوہ ٹر گئے نیں، فیر اسی جیہڑا نا ہن ویہلے کوئی نہیں، اسی وی جیہڑا نا ہن ایہہ ریڑھی تے پٹھے ویہلے کر کے فیر جیہڑا نا جھٹ کے ٹھہر کے جیہڑا نا ریڑھی لے کے چلنے آں تے پٹھے لے کے آؤنے آں، ٹریکٹر ریڑھی لے کے جانے آں۔ جھٹ کے ٹھہر کے جیہڑا نا چلنے آں ٹریکٹر تے ریڑھی لے کے، تے فیر جیہڑا نا پٹھے لے آؤنے آں۔ جیہڑا نا فیر کل وی نہیں لیاؤن لگے جے بدل وس گیا، تے پرسوں وی نہیں لیاؤن لگے۔ چیک کرو جی، ماڑیاں ماڑیاں کنیاں لہن لگ گئیاں جے۔ لو جی، تایا ابو کترن لگ گئے جے پٹھے، تے ہن پٹھے کتر کے تے دینے، تے فیر جیہڑا ٹریکٹر لے کے چلنے آں پٹھے لین۔ لو جی، ٹریکٹر لے کے ٹر پئے جے، تے ہن جیہڑا نا فٹافٹ ٹریکٹر لے کے چلنے آں، چل کے پٹھے لے کے آؤنے آں۔ بدل اونج ٹل مل ای گیا، ہن فٹافٹ چلنے آں، تے جیہڑا مقابلہ چل کے تہانوں وکھانے آں۔ کیا بات ہے، کیا بات ہے! چس لے گئی اے دنیا۔ لو جی، پٹھیاں چپڑ آئے جے تے ٹریکٹر میں کھلا لیا۔ ہن جیہڑے پٹھے واہوا وڈھ کے تے نے آ لدنے آں تے لے کے چلنے آں فٹافٹ ڈیرے۔ تے ہن فٹافٹ لدنے آں۔ چیک کرو جی، اینی محنت کر کے واہوا وڈا جیہا کر کے ریڑا لد لیا۔ تے چیک کرو، اج 14 اگست بھاویں تے اساں جیہڑا نا پٹھے کھڑدے نیں، کم اپنا کرنا اے، اج اسی کم تے لگے آں۔ کیوں مانی؟ 14 اگست منا رہے آں ہرے ہرے پٹھیاں وچ۔ بندے باجے وجا رہے نیں، ساڈا اپنا باجا وجے۔ تے ہن جیہڑا چلے آں واپس ڈیرے، ٹریکٹر لے کے چلنے آں۔ تہانوں چل کے جاندیاں معاملات وکھانے آں، کی کوئی حساب کتاب ہوندے نیں۔ تے چلیے ہن ڈیرے۔ چیک کرو جی، ٹریکٹر لے کے اپڑ آئے آں۔ کو پہلاں والے اوہ پٹھے پئے نیں تے ایہہ ایتھے لاہڑ لگیاں، کیونکہ اوتھے کھلوایا راہ بند ہو جانا تد واسطے۔ لو جی، مجھاں شجھاں نوں پانی وی ڈے کے سارا کم ہو گیا تے پٹھے وی لے آندے نیں، چیک کرو۔ جیہڑا نا واہوا پٹھے لے آندے نیں، ہن 2 دن آرام گیا، ہن تے کم چل جے دا۔ تے باقی جیہڑا نا چیک کرو، ریڑھی ایتھے لا کھڑی اے۔ تے باقی جیہڑا نا اج دا ولاگ سی اپنا ایہہ ای۔ تے چیک کرو، زبردست والے وی دن وی کم نہیں مکے ساڈے۔ تے جیہڑا نا ہن ویہلے ہو گئے آں تے باقی ٹر چلے آں پنڈ۔ تے باقی ایہہ سی اپنا اج دا ولاگ۔ تے اج دی تہانوں اپنی صبح صبح the routine وکھائی۔ تے باقی ایہہ سی اپنی اج the routine. میرے دلوں ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ۔ تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا نا لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ نہ پسند ہے تاں تہاڈی مہربانی، کاٹ رہیو۔ جے کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ اللہ حافظ۔